وائٹ ورائٹی دا پاپولر اے، تے بڑا سوہنا ستھرا اے۔ ایہدیاں ہاکیاں بندیاں نیں، بلے بندے نیں، ایہدا بڑا کجھ بندا اے۔ ہاکیاں، بلے، وکٹاں، فرنیچر چ وی بڑیاں تھاواں تے آؤندا اے۔ وائٹ اے، سفید پاپولر، بڑی اعلیٰ ناں اے ایہدیاں۔ سوہنیاں ستھریاں۔ پاوے نئیں جے ایہدے بندے، مت پاوا ایہدا بناوو تے اوہ کھلر ای جائے۔ منجیاں دیاں ہیاں بناواں گے، فیر ہور کی بناواں گے؟ کتے بچیاں دے کھڈونے بناواں گے، ہلکیاں پھلکیاں بہن والیاں چوکیاں بناواں گے اپنیاں۔ تے آؤ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امتیاز علی سنگی ڈیلی روٹین تہاڈے سامنے حاضر اے تے الحمدللہ اللہ دے فضل نال، مالک سوہنے دیاں رحمتاں نال میں راضی ہاں، میں خوش ہاں تے باش ہاں، ٹھیک اے۔ خوش توں بعد باش وی ہاں۔ باش دا مطلب سمجھ گئے نا؟ اوہ بہتا خوش ہاں، اللہ دا فضل اے، سوہنے رب دیاں رحمتاں نیں تے تہاڈا ساتھ اے۔ لو بھئی سجنو، بیلیو، دوستو، اج دا ولاگ اسی اپنی نرسری چ پانا اے تے ولاگ تہانوں دین توں پہلاں، گل بات کرن توں پہلاں، موضوع شروع کرن توں پہلاں تے کم اسی ادھا کر لیا تقریباً تقریباً۔ میرے کول کیمرہ مین ای نئیں سی تے میں اک بندہ پھڑ کے لیاندا اپنا یار سجن تے اوہنوں کہیا، یار آئیں ذرا، ٹھیک اے۔ اوہ توں پہلاں ساڈے چینل نوں کر لو سبسکرائب، بیل آئیکن دے بٹن نوں دبا لینا، ٹلی دے بٹن نوں دبا لینا، کجھ نئیں جاندا تہاڈا۔ سبسکرائب کر لو گے تے کتے گپ شپ ہوندی رہے گی، کتے ویکھدے ووکھدے رہو گے مینوں۔ تے جے دل کرے تے کمنٹ وی کر لیا کرو، میں کمنٹ دا جواب وی تہانوں دیواں گا، ٹھیک اے۔ گندا کمنٹ نئیں کرنا، خراب کمنٹ نئیں کرنا۔ دنیا بتھیری بیٹھی اے گند گند کھلارن نوں۔ تہاڈی مہربانی اے۔ اونج تے میں وی بڑا گناہگار ہاں، پر یار تہاڈی مہربانی، عزت رکھیو، ہیں۔ جے دل کرے تے کوئی چنگا کمنٹ کر لیو، کوئی چنگا مشورہ پچھ لیا، کوئی چنگی گل کر لئی۔ جس طرح کہ میں مالی ہاں تے الحمدللہ میں اپنی گل ول نوں چلنا، ٹھیک اے جی۔ تے ایہہ ساڈا ماشاءاللہ الحمدللہ جناب کاروبار اے نرسری دا، تے نرسری دی اسی کرن ڈئے ہاں سیٹنگ، نرسری دی سیٹنگ کرن ڈئے ہاں۔ ساڈے نرسری دا ایہہ سالانہ جیہڑا پروگرام ہوندا اے، ہر پروگرام جس طرح بینکاں والیاں دا جناب ٹائم ہوندا اے آڈٹ دا، 12واں مہینہ تے چھیواں مہینہ جی، 12واں تے چھیواں، ہاں، 12واں تے چھیواں مہینہ۔ تے ایسے طرح ای زمینداراں دا جیہڑا ہوندا اے آڈٹ the time دانے سنبھالن دا، اوہ جناب تقریباً تقریباً 11واں مہینہ تے اودھروں پنجواں مہینہ۔ انج ای اے کہ کنک پنجویں مہینے چ آؤنی، اودوں اوہناں نے آڈٹ کرنی اے، اگوں نویں فصل دی تیاری کرنی اے۔ تے ساڈا نرسری والیاں دا، ڈنگراں والیاں دا وی دساں، ڈنگراں والیاں دا آڈٹ the time کیہڑا ہوندا اے؟ ڈنگراں والیاں دا آڈٹ the time ہوندا اے 11واں مہینہ، صحیح اے نا؟ سال چ اکو واری اوہناں نوں موقع ملدا۔ اوہ بھلا کیوں؟ جنہاں لوکاں کول سکے پٹھے نئیں ہوندے، ہرے پٹھے نئیں بیجے جاندے، بنھن بنھان نوں تھاں نئیں ہوندا، ماڑے ڈنگر ہوندے نیں، ددھ نئیں دیندے، آہندے نیں سیال کتھے کھر مدھدے رہاں گے، منڈی کھڑو تے ویچ دیو۔ اوہناں نے وی آڈٹ کرنی ہوندی اے۔ تے اساں وی آڈٹ کرنی اے نرسری والیاں نے۔ ساڈے کول وی ایہہ ٹائم اے، 12ویں مہینے دے سٹارٹ توں پہلاں پہلاں 10واں تے 11واں مہینہ خشک دن ہوندے نیں، چکڑ کھوبا کوئی نئیں ایڈا لما چوڑا ہوندا تے نویں پودیاں دی تیاری کرنی ہوندی اے۔ موسم بہار نوں ویلکم کہنا ہوندا۔ سردی توں فوراً بعد تہانوں پتہ 15 فروری نوں ساڈا پودیاں دا سیزن ہوندا اے۔ تے ایہہ درختی پودے جیہڑے الجھن پلجھن والا کوئی کم ہوندا نا، پودیاں دی صفائی، جس طرح کہ ایہہ ویکھ رہے او تسی، ایہہ نا تھلے میں کل ایہدی صفائی کیتی اے تے صفائی کردیاں کردیاں میرے دل چ خیال آیا کہ ایہہ چھاں والا درخت جیہڑا نا، ایہہ مڈھ چھاں والا درخت جناب، ایہہ ایدھر نوں، ایہہ ویکھو نا، موچھاں وی پا دتا تے میرے ایویں دل چ خیال آیا کہ تہاڈے نال گپ شپ لائیے۔ ایہہ جناب پپلی دا پودا سی، اسی ایہنوں پاپولر کہندے آں، وائٹ ورائٹی دا پاپولر اے۔ تے بڑا سوہنا ستھرا اے، ایہدیاں ہاکیاں بندیاں نیں، بلے بندے نیں، ایہدا بڑا کجھ بندا اے۔ ہاکیاں، بلے، وکٹاں، فرنیچر چ وی بڑیاں تھاواں تے آؤندا اے۔ وائٹ اے، سفید پاپولر، بڑی اعلیٰ نسل دا اے۔ میں نرسری مین آں تے جناب ایہدیاں میں قلماں قلماں وی لانا واں، پر ہن قلماں دا دن کوئی نئیں۔ ایہہ ودھ گیا، وجودوں بھارا ہو گیا۔ اسی ایہنوں وڈھنے آں، کجھ ایہدا بالن بناواں گے، کجھ منجیاں دیاں ہیاں، چٹیاں چٹیاں منجیاں دیاں ہیاں بناواں گے ایہدیاں، سوہنیاں ستھریاں۔ پاوے نئیں جے ایہدے بندے، مت پاوا ایہدا بناوو تے اوہ کھلر ای جائے۔ منجیاں دیاں ہیاں بناواں گے، فیر ہور کی بناواں گے؟ کتے بچیاں دے کھڈونے بناواں گے، ہلکیاں پھلکیاں بہن والیاں چوکیاں بناواں گے اپنیاں۔ تے آؤ فیر میرا ساتھ دیو تے مینوں دسو کہ کہاڑی ارطغرل والی جیہڑی اے اوہ کیویں واہنی اے۔ ٹھیک اے، آ جاؤ میرے نال۔ کتھے گئی اے جی؟ ایہہ میری کہاڑی۔ میں ایتھے 1500 سٹے، میرا گاہک ہون والے آیا سی، میں روپیہ وی 300 وٹیا اللہ دے فضل نال۔ کتھے گیا پیسہ؟ پیسے کتھے گئے نیں؟ ایہہ نیں۔ پیسے وی میں وٹے نیں الحمدللہ، روپیہ وی 300 وٹ لیا، میں تاں ایتھے سٹ کے اودھر نس گیا۔ کم شم تے سارے ای کرنے نیں نا۔ آؤ فیر ایہنوں کٹیے تے ایہنوں واہوا جھٹی لا کے جناب، میرے نال اک بندہ ہیلپر وی آ، اوہ ٹر گیا ہوڈے، اوہنے کہیا مولوی تے ویڈیو بنان ڈیا پیا۔ اٹھ پو جی جناب فوجی صاحب، بیشک تے کتے ارطغرل اے جنگجو، تے جنگجو دی اسی نقل کرنی اے۔ تے ہے تے اوہ نیک بندہ سی، لوک کہندے نیں اللہ دا ولی سی، تے اسی مسلماناں نے مجاہد سی، ٹھیک اے جی، مجاہد آدمی سی۔ تے اسی تے اوہدی جناب پیراں دی مٹی وغیرہ وی نہ ہوئے، پر دل تے کردا نا اوہدے سانگ سونگ لاہیے۔ چل بندیاں نوں نئیں تے لکڑاں نوں ای سہی۔ اوہدے خرچے بڑے نیں۔ نیٹ والیاں بڈھیاں جیہڑیاں نیں، اوہ کپڑے مہنگے منگدیاں نیں، جتیاں سرخیاں برانڈڈ دیاں منگدیاں نیں تے دبئی دیاں ہونے منگدیاں نیں۔ تے جے کوئی نیٹ توں بغیر بڈھی لبھ جے، ہاں جی، ایہہ بندہ سامنے، شادی دا پروگرام ہے، پر جے مر گیا تے میں تہاڈے کولوں پیسے لینے نیں۔ مر وی تے جاندا نا بندہ، مر وی جاندا، گھاٹا وادھا وی تے ہو جاندا، دل دا شوق ہے۔ ویاہ ہی کل ہی کرنا جے پیسے دینے جی۔ ہاں، پیسے دین تے ویاہ کر۔ ساڈا بالن کنے چکنا، ساڈے کم کون آئے گا؟ ایہہ تے رہے گا وچارا فیر بڈھی دوالے۔ تے بڈھیاں اج کل آہندیاں نیں، "آ بئی، آ بئی سائیاں، شاپنگ کرن چلیے۔" جانا کہنا چلیے کتے، بھین چو پیسے چار لیا کے تینوں ناشتہ کراواں۔ بڈھی نوں ناشتے والی تے لیاؤنی نہیں تے آہ بھنڈیاں والی، مٹراں والی، آلوآں والی بڈھی لیانی اے، جیہدے خرچے گھٹ ہون۔ پنڈ تھاں دی زندگی دے فائدے وی بڑے نیں تے نقصان وی بڑے نیں۔ فائدہ کی اے؟ لسی، گھیو، مکھن، ساگ سوکھا لبھدا اے۔ تے نقصان کی اے کہ ٹائمو ٹائم اٹھ کے کم تے جانا پیندا اے۔ میرے گھر دے نیں، "چل نکلدا ہو، ساری دنیا تر گئی کم تے، توں ایتھے 12 وجے تک پے رہیا۔" تے شہری لوک تے 12 وجے ستے اٹھدے نیں تے راتی 3 وجے سوندے نیں۔ لے آ بھائی سجنا، ایہدی بنانے آں کھونگی۔ گھر میرے ویکھیا تساں چھن بنی، چھن واسطے ایتھے کھونگی بنا لینے آں ایہدی، کیونکہ جدوں کتے لوڑ پئے گی نا تے ورت لاں گے۔ ایتھوں رکھ کے وڈھنے آں۔ آہ لے۔ اوئے ہوئے ہوئے، اوئے ہوئے ہوئے۔ ایہہ ویکھیا، ایہہ بنا لئی اے کھونگی والا کم، کہ جدوں کتے ضرورت پئے گی نا، آہ پاڑ دئیے تھوڑی جیہی، کوئی گل نہیں۔ ایہدے وچ پھسا کے نا لکڑ، تاں بندہ کولا بنا لیندا، کولا، بیم بھر لیندا اپنے مکان دا ایہدے نال۔ صحیح اے نا؟ صحیح اے بھا، بیم واسطے لکڑ۔ آہندا صحیح اے، سیانا بندہ میں ایسے واسطے نال رکھیا۔ تے بھا جی مینوں مشورہ دے لیندا۔ ایہنوں بندہ نپ لیندا تھلے اینی اینی۔ تے جناب بیم وادھو۔ گانے گائی جاندا ای۔ بھلا کرے، فائدے دے نال نال نقصان وی ہو گیا ای۔ تے نقصان ہویا ای چنگا بھلا۔ تے ڈالراں دا ہویا ای نقصان۔ تے ڈالراں والا کنیاں دا ہویا؟ 5 ڈالراں دا ہو گیا نقصان۔ ایہہ بوٹا میرا 1200، 1250 روپے دا سی۔ ایڈا سوہنا سی، ایہہ ایتھے لگا سی زور اینج۔ تاں بڑا ہی خوبصورت سی۔ مینوں اودن اک بی بی آئی تے نال اوہدے بندہ سی تے بندہ آکھے ہاں لینا نہیں تے بڈھی آکھے بھا 900 لینا تے میں آکڑ گیا، میں آکھیا میں نہیں، چنگا سی 900 ہی لے لیندا۔ ہن تے بکریاں جوگا ہی رہ گیا۔ انج ہی اے نا۔ باقی کم میرے ہوندے رہن گے، دعاواں چ یاد رکھنا، اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھنا، ساڈے حق اندر دعا کرنی اے۔ ایہدے وی کرنے نیں ٹوٹے۔ اج میری نرسری دا سایہ ادھو ادھ مکا اے، نکیاں بوٹیاں دا جیہڑا سایہ کر جاندا سی نا بوٹا، لایا سی ویچن واسطے پر وکیا نہ نا، تے میں وی راہ رہیا، میں کہیا جیہڑی ہوئے گی ویکھی جائے گی، بالن ہی سہی۔ ہن کوئی بالن بناواں گے، ہیاں پاوے، اوراں پراں کوئی گھر دا سامان سمون چھوٹا موٹا بناواں گے۔ نکو دی کتے کھرلی بنا لاں گے۔ نکو دا پتہ نا، ویڈیو چ جاؤ تے فیر تہانوں پتہ لگے گا نکو کیہنوں آہندے نیں۔ میرا برانڈ اے نکو، ٹھیک اے جی۔ دعاواں چ یاد رکھیو، اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھیو، ساڈے حق اندر دعا کریو۔ انشاءاللہ، انشاءاللہ بہت جلد زندگی اگلی ملاقات فیر ہوئے گی باآسانی تے سوہنے طریقے نال۔ تے باآسانی تے تاں ہی ہوندی اے، سبسکرائب کر لو، بیل آئیکن دے بٹن دباؤ، ٹھیک اے جی۔ اللہ نگہبان۔ گھیو دا سواد ای، مکھن دا سواد ای، دہی دا سواد ای، دیسی ککڑ دا سواد ای۔ آہ ای کوہاڑا۔